بخاری اندر حدیث سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی تو فرمان کہ آپ نے فرمایا بنی الاسلام علی خمس، اسلام دی بنیادی ارکان 5، کلمہ اسلام، نماز، زکوٰۃ، روزہ اور حج۔ یہ 5 اسلام دے بنیادی ارکان نے جس تے اسلام دی ساری عمارت کڑی۔ صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین ان ارکان اسلام نو پوری امانت اور دیانت نل ادا فرما دے، اور یاد رکھیے 5 ارکان اسلام ساڑھے کول اللہ دی امانت۔ اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ۔ اے ارکان اسلام اللہ دی امانت، جن ارکان نو جس امانت نو صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین پوری دل جمی نل اور محبت نل عقیدت نل ادا کی، اور یاد رکھ یہ 5 ارکان آپس اندر لازم و ملزوم نے، اور ان ارکان نو چھوڑنے والا شخص یا کلمہ اسلام پڑھن تو بعد باقی 4 ارکان جو انسان چھوڑتے ہیں تو انہاں دے بارے وعید قرآن احادیث اندر موجود، اور جہنم دے عذاب کی خبر بھی موجود۔ جیڑا یہ 5 ارکان ادا کرد اس نے گویا اپنا دین عبادات دے لحاظ دے نال، حقوق اللہ دے لحاظ دے نال کامل اور مکمل کر لیا ہے۔ لیکن صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین ان ارکان دے ادا کرن دے اندر لذت سکون اطمینان نصیب ہوندا سی، بڑے خشوع اور خضوع نال ان ارکان نو ادا کر دے سی۔ لیکن ساڑی کچھ طبیعت تے اے ارکان بوجھ محسوس ہوندے نے، جو بحیثیت مسلمان بوجھ محسوس نہیں سی ہونا چاہیے، لیکن صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین نماز سکون اطمینان محسوس کردے سن۔ انہاں نماز لذت، حلاوت، مٹھاس، اطمینان نصیب ہوندا سی، جس تو ساڑی نمازاں خالی۔ اس دی وجہ کیا ہے؟ غور کیجئے، توجہ فرمائی۔ میں بڑے اختصار نل اسی حوالے نل چند گزارشات عرض کروں کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمایا کردے سن، اے بلال رضی اللہ تعالیٰ اٹھو اذان کہو تاکہ محمد صلی اللہ علیہ وسلم دے دل نو راحت سکون پہنچے۔ اذان سن کے آپ نو راحت سکون محسوس ہوندا سی، تو آنو اذان سن کے پتہ ہے کہ حالت کیفیت ہوندی کہ اے ہونے تے زور پڑھ کے آیا، پھر مولوی صاحب نو پتہ نہیں کی ہو گئے، اے ہونے زور پڑھ کے گھر پہنچے، پچھو عصر دے وقت ہو گئے، دماغ تے بھار پہندہ ہے، بوجھ پہندہ ہے، نماز پڑھن نو مسجد نو آئی، دل جناب وجود وزنی ہو جاندے، تلاوت کو ناب شروع کری تے دماغ سو جاندے، اور حتیٰ کہ بندے تے نیند جڑی ہو تاری ہو جاندی۔ ساری رات فلم تے گانا چلتا رہے، تاش تے جوا چلتا رہے، بندہ حساس بشا خوش رہندے، حتیٰ کہ کہندے رات گزرن دا پتہ ہی نہیں چلے، یعنی اس نو اس دے اندر رات سکون محسوس ہوندے۔ جبکہ مومن دے بارے تے بات معروف ہے کہ مومن نو مسجد دے اندر ایویں سکون آندے جیویں مچھلی نو پانی سکون آندے، منافق مسجد چاہے ایویں پھس جاندے جیویں پرندہ پنجرے پھس کے پریشان ہوندے، کوشش کردے کدوں میں اس پنجرے چو باہر نکلا،
مومن مسجد سکون ہونا چاہیے، لیکن سن سکون محسوس نہیں ہوتا۔ اس کی وجہ کیا ہے کہ مسجد عبادت نماز روزے حج زکات کے اندر لذت محسوس کیوں نہیں ہوتی؟ حج واسطے پیسے خرچ کرن جی نہیں کرتا، زکات صدقہ لین واسطے کوئی دروازے تے آئے دوروں ویک کی پریشان ہونے جڑا مولوی صاحب رمضان آ رہے ہیں ضرور زکات صدقہ لین واسطے آ رہے ہیں، متھے تے تیوری چڑھ دی ہے، پھر بندہ پاسے مار دے، دکان تے بیٹھا ہوندے گفتگو نہیں کرتا، سلام دا جواب دے دیں، گاہکاں ڈیلنگ جاری ہے، عالم جناب قریب بیٹھے کوئی سوال جواب نہیں، جس وقت سمجھے کہ ان اٹھتا نہیں پھر پوچھ دے مولوی صاحب سناؤ تسی کیویں آئے ہو، پتہ ہے کیویں آئے، لیکن پھر سوال کر دے خیر تو ہے کیویں آئے ہو؟ جی مدرسے واسطے تعاون واسطے آئے، اچھا ہور کم کو نہیں رہ گیا، کئی مدرسے ساڑھے ہور بھی ذمہ داریاں نے، یہ ساری باس مباحثہ یہ جناب ایک گناہ ہے، ایک ایسے آئے انسان ایک بیماری ہے جدو ایک کیفیت پیدا ہو جائے کہ جناب زکات لینے والا کوئی غریب یتیم مسکین تیرے دروازے تے آئے یا زکات وصول کرنے واسطے کوئی عالم کوئی مدرسے دا جناب ذمہ دار یا سفیر تیرے دروازے تے آئے تیرے متھے تے وٹ کیوں پہندے نے؟ ایک انسان نو بیماری ہوندی ہے، جدو بیماری لگ جائے تو پھر حالت کیفیت یہی ہوندی ہے، جدو قرآن دی تلاوت کرو دماغ تے بوجھ پہندے، دماغ تے بوجھ کیوں پہندہ ہے کہ بیماری ہے، جدو لگ جائے تو ایوے کیفیت حالت ہو جاندی ہے، جدو نماز تے اذان دا وقت ہوئے دماغ تے بوجھ پہ جاندے، او آخر کیڑی بیماری ہے جس وجہ تے بوجھ پہندے؟ میں کوشش کریں گا انشاءاللہ اس بیماری دا تذکرہ بھی کرا، تشخیص کر کے پھر علاج تے پرہیز بھی دسا، اور انشاءاللہ جتوں میں اپریشن کرن دی لوڑ پہ تھوڑا تھوڑا اپریشن بھی کروں گا انشاءاللہ، پھر جتے ٹانکے انشاءاللہ لاگے جاؤں گا، انشاءاللہ پٹی بن کے جاؤں گا، کھولاں گا اگلے سال آپ آگے۔ توجہ ہے ماشاءاللہ، ہاں توجہ فرمائیے، بات سمجھ آ رہی ہے یا نہیں آ رہی؟ ہاتھ کھڑے کرو گا ماشاءاللہ، جنہاں سمجھ نہیں آ رہی ماشاءاللہ، چلو خیر انہیں اشارن سمجھ نہ بھی آوے تے خیر ہے، ویسے حقیقت ہے جی جن ہاتھ چکن سمجھ انہوں نہیں آ رہی، کیونکہ میں نے یقین انہوں نے کوئی پتہ نہیں سی کہ مولوی صاحب نے کتھوں ڈنڈی مارنی ہے، اخیر ویک کے تے تاں ہاتھ چکی دن حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ اللہ دی قبر تے رحمتہ فرمایا کہ جدو مولوی قرآن پڑھ دے حدیث پڑھ دے کبھی نا یعنی کہ سمجھو ہن کوئی ضرور لا یعنی مارے گا، ہن کسی نہ کسی پاسے جائے گا، با قرآن پڑھ دا حدیث پڑھ دا سیدھا سیدھا سمجھاؤ، جدو یعنی کہ کہے گا سمجھو کہ ہن کوئی ضرور کسی بناب لینڈ تو اتر رہی ہے، اس واسطے اخیر ویک کے ہاتھ چکی دے توجہ میرے ور رہے۔ میں قرآن اور حدیث کا ایک پیغام تو سامنے رکھنا چاہنا، توجہ فرمائیے غور فرمائیے، آخر کیڑی بیماری ہے، دماغ تے بھار تے بوجھ کیوں پہندے؟ جی میں ایک حدیث پاک ہے جے سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدو میں معراج تے گیا تے میں جہنم دے کچھ مناظر دکھائے گئے، میں ویکھیا کچھ لوگ ایسے نے جنہ دے پتھرہ دے نہ سر نو کچلیا جا رہے ہیں، میں پوچھیا جبریل کون لوگ نے؟ فرمایا محبوب جی تواڈی امت دے وہ لوگ نے جدو نماز دا وقت انہاں دے دماغ بھاری جناب سر وزنی ہو جاندے سن، انہاں دے سراں دا علاج ہو رہے ہیں، انہاں سارے انہاں دے وزنی اور بھارے ہو جاندے سن، انہوں جہنم دے اندر عذاب ایک کیفیت انہاں تے تاری اور ہمیشہ جاری ساری رہے گی۔ یاد رکھیے جدو نماز دا وقت ہوئے دماغ تے بھار پہ جائے سمجھ تُو بیمار ہے، جدو اذان سنے دماغ تے بھار پہ جائے سمجھ کے تُو بیمار ہے، جدو قرآن کھولے تے نیند دا غلبہ طاری ہو جائے سمجھ کے تیرے اندر کوئی بیماری آ گئی، تھوڑی دیر بعد فلم لگ جائے تے تو حشاش بشاج ہو جائے سمجھ کی بیماری لگ گئی، جو رمضان قریب آنے لگے تیرے دماغ تے بھار کی گرمی دے ہائے روزے آ رہے ہیں، تیرے دماغ تے بھار جو جناب تاکراتہ گزرتیاں جا رہی ہیں، خوش ہوندہ جا رہے ہیں، بس عید نیڑے آ گئی، چاند جناب رمضان دا چاند تو ویکھن واسطے مکان دے چھت تے نہیں چڑھیا، عید دا چاند ویکھن واسطے کسی نے جناب موبائل کرنا لائے، کیڑے ویلے خبر آئے کہ جان چھوٹے، کیڑے ویلے خبر آئے کہ شیطان کھلے اور میں موج عیاشی کرم، جناب کوئی جناب ٹی وی تے بیٹھے کوئی مکان دے چھت تے چڑھیا، بھئی اگے بدلے جناب موسم ابر آلود کہنے لگا بھائی ہو سکتا ہے کسی پاسوں نظر آ ہی جائے،
جائے، یعنی کہ بندہ مکان دے چھت دے چڑھے جناب روشیاں دا چند چڑھے تے کوئی فکر نہیں ہے کہ میں چاہ کے دیکھا، لیکن عید دے چاندی فکر کیوں ہے؟ جناب جدوں زکات لینے والا کوئی آئے تو پریشانی ہے، یہ حج دے جناب درخواست دا موسم آئے تو پریشانی کون 3 لاکھ روپے خرچ کرے؟ یہ پریشانی آخر کیوں ہے؟ ایک بیماری ہے، جس بیماری تشخیص میں کرنا چاہنا توجہ فرمائیے۔ میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نماز انہی محبت ہے، فرمادن الصلاۃ قرۃ عین، نماز محمد صلی اللہ علیہ وسلم دے جناب اکھاں دی ٹھنڈک ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نماز دا انہی محبت و پیار ہے کہ جناب جدوں کوئی دکھ تکلیف آندی ہے تو نماز دے اندر آندے، اور صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نماز اتنی محبت ہے۔ سیدنا خبیب سولی تے چنڈ واسطے جا رہے ہیں، سامنے سولی دے واسطے تختہ لگایا گیا، آپ جا رہے ہیں، کفار نے پوچھے آئے خبیب کوئی تیری آخری خواہش چاہت تمنا ہوئے؟ فرما ہاں ہاں میں 2 رکعت نماز پڑھ لین دو، سامنے تختہ پہ نظر آؤندہ سولی دا، فرما میں 2 رکعت نماز پڑھ لین دو۔ صحابہ کرام نو کیڑی لذت سکون مٹھاس حلاوت نماز دے اندر جیڑی سانو نصیب نہیں ہوندی۔ یا سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نماز فجر پڑھا رہے ہیں، قرآن دی تلاوت جاری ہے، پچھوں جناب ابو لولو فیروز نامی بدبخت انسان پیچھے چھپ کے کھڑے، یا ممبر دے نیچنا پیچھے چھپ کے کھڑے، یا پہلی صف جناب چھپ کے کھڑے، اس نے آگے بڑھ کے حملہ کیا، خنجر مارے، سیدنا عمر فاروق گرے، زخمی ہو گئے، لیکن زخمی حالت گر کے پیچھے حضرت عبدالرحمن رضی اللہ تعالیٰ اشارہ کیتا ہے، وہ آگے بڑھے، مصلی رسول جناب مصلی سے عمر فاروق تے تشریف لائے، جماعت شروع کروا دیتی ہے، نماز جاری و ساری ہے۔ آخر کیڑی لذت ہے نماز دے اندر کہ عمر جیسا انسان زخمہ نہ چور و چور ہویا پہ ہے، خون دے فوارے جاری نے، صحابہ دی نماز جاری ہے، توڑی نہیں، نماز دا سلسلہ جاری ہے۔ تیرے تھوڑا جا بار کھٹکا ہو جائے، میں اسی مقام تے بیٹھا رہا، ایک بندہ ایک بھی سامنے نظر نہ آئے، پاہمیں کوئی ہوائی فیرنگ چا کرے، اللہ نہ کرے تو آڑے کوئی بندہ بھی ایسا تے موجود نہ ہوئے، ہائے ہائے کی ہو گیا اکڑ جناب سارا مزاج بدل جائے، سوچ بدل جائے کہ عالم گفتگو کر رہے ہیں، خطیب واعظ گفتگو کر رہے ہیں، نہیں نہیں دیکھو بار کی ہو گئے، حتیٰ کہ بار ایک سپاہی آ جائے تو پھر بھی میری تقریر چھوڑ کے بار نو دوڑ جاؤ، جناب نماز دو بعد نماز جو دوران کھڑکا ہو جائے، نماز توڑ تو حالت کیفیت ساڑی پڑ گئی ہے۔ آخر بیماری کیڑی ہے؟ جس بیماری تو صحابہ کرام محفوظ نے سن کوئی بیماری خاص لگی ہے، اس بیماری دی نشان دہی کرنا چاہنا، توجہ میری طرف رہے کہ صحابہ کرام نے ماد لذت سکون اس قدر ہے کہ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ فرما دے ایک رات میں سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال گزاری کہ رات نو ویکھاں آپ کی کرتے ہیں، آپ رات نو اٹھے نماز سے تہجد واسطے کھڑے ہوئے، میں بھی ساتھ کھڑا ہو گیا، آپ نے سورۃ البقرہ شروع فرمائی، میں سوچیا سورۃ البقرہ دی چند آیات پڑھیں گے، لیکن کتھے آپ سورۃ البقرہ دے اخیر تک پہنچے، پھر میں سوچیا بقرہ ختم ہونے والی ہے، پیغمبر ابھی رکوع کریں گے نہیں، پھر آپ نے سورۃ آل عمران شروع فرما دیتی ہے، سورہ آل عمران ختم ہونے تو آئی، تو میں سوچیا ابھی پیغمبر رکوع تے جان گے، آپ نے سورۃ النساء شروع فرمائی، گویا ایک رکعت دے اندر میرے مصطفیٰ نے 5 پارے پڑھے۔ پھر حذیفہ بن یمان فرماندے نے آپ رکوع گئے، رکوع اتنا لمبا سی جتنا قیام لمبا سی، پھر سجدے چ گئے، سجدہ اتنا لمبا سی جتنا قیام لمبا سی۔ آخر کیڑی لذت ہے جڑی نماز پیغمبر نو نصیب ہے تے سانو نصیب نہیں ہوندی، وہ کیڑی لذت ہے جو صحابہ کرام نو حاصل ہے۔ تائیں تے صحیح البخاری حدیث ہے سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نماز تراویح واسطے تشریف لائے، جناب 23ویں رات ہے رمضان دا آخر، جناب رمضان دا مہینہ ہے، تاک رات ہے، 23ویں ہے، میرے مصطفیٰ مسجد نبوی میں تشریف لائے، صحابہ کرام چند بیٹھے، فرمایا چلو میرے صحابہ جماعت کرائیے، آپ نے نماز تراویح دی جماعت کرائی، قیام رمضان دی جماعت کروائی میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے۔ اسی واسطے بعض لوگوں نے بات مشہور کیتی ہے کہ نماز تراویح، ہاں ٹھیک پیر پیچھے رکھنے میرے حال نہیں کرنا، ہاں ماشاءاللہ جڑا تھک جائے وہ اٹھ کے باہر چلا جائے، مولوی صاحب والے پاسے پیر نہیں کرنے سیدھی رکھو، کیونکہ جڑا پرانا حدیث ہوندا وہ سیدھے پیر مولوی والے پاسے کریں گا، تے نواں کوئی 5-7 سال خیال رکھدا ہے، پھر وہ بھی اویں دا ہی ہو جاتا ہے۔ اس واسطے پیر میرے والے پاسے جڑا تھک جائے باہر ٹر جائے، پیر میرے والے پاسے نہیں کرنے، جی پیر میرے والے پاسے کرو گے تو پھر چلو خیر توجہ میرے ہر رہے، غور فرمائیے توجہ فرمائی، جو مسجد بیٹھن اور خطبہ و گفتگو سنن دے بھی کچھ آداب نے، عجیب حالت کیفیت اہل حدیثوں تو آڈے بھی کہ پیر مولوی صاحب اللہ ہے جنہیں تے جناب تقریر سنی جا رہی ہے، وعد و نصیحت سلسلہ جاری، اور نہ توجہ نہ
आदाब को सीखिए, अदब व एहतराम भी सीखिए, उलमाए किराम दा अदब व एहतराम सीखिए, खुतबाए किराम दा अदब व एहतराम सीखिए, पैगाम सुनिए। जो मेरा पैगाम है तवज्जो दे नाल मेरे तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम 23वीं रात जमात कराने वास्ते मस्जिद नबवी तशरीफ लाए। इसी वास्ते बाद लोगों ने बात मशहूर की थी कि तरावी पढ़ना कमास लोगों ने मशहूर करके इस ते अमल भी शुरू किया हुआ है कि सिर्फ नमाज तरावी पढ़ना पैगंबर की सुन्नत नहीं है। आपने सिर्फ 3 रात तरावी पढ़ी है, लिहाजा 3 रात तरावी पढ़ लो, सुन्नत अदा हो गई। मैं कहना गलत बयानी करते जड़े बंदा कहते पैगंबर सल्लम ने पूरा महीना तरावी पढ़ी है, सिर्फ आपने जमात 3 रात करवा के दसिया है कि जमात कराना तरवावी दी मसनून भी सुन्नत है, मेरा तरीका है। इस तरीके नु राज करने लई सुन्नत बनाने लई आपने 3 रात जमात करवाई है। पूरा रमजान दी तरावी पढ़ना पैगंबर दा तरीका है, आपकी सुन्नत है। कि फरमा मन काम रमजान ईमान व इहतिसामन गुफिर लहू मा तक़द्दम मिन ज़म्मे, जेड़ा पूरा महीना तरावी रमजान विच पढ़े अल्लाह उहदे पिछले गुनाह माफ कर देगा। लिहाजा पढ़ी पैगंबर ने पूरा महीना है, सिर्फ जमात 3 रात करवाई ताकि उम्मत नु जमात दी मस्जिद उम्मत वास्ते जमात मशरू हो जाए, मसनून हो जाए। सुनिए आप तशरीफ लाए, जमात करवाई। सहाबे किराम की तादाद मस्जिद नबी जितनी है सी नमाज तरावी पढ़ी। अगली ताक रात आई, मेरे मुस्तफ़ा फिर तशरीफ लाए। सहाबे किराम बात फैल गई कि पिछली रात ताक नु पैगंबर ने जमात करवाई है, आज भी ताक रात है, हो सकता है मुस्तफ़ा तशरीफ ले आन। फिर मेरे मुस्तफ़ा तशरीफ लाए, सहाबे किराम की तादाद बढ़ गई, हत्ता कि मस्जिद नबी भर गई। आपने नमाज तरावी जमात करवाई। फिर तीसरी ताक रात जदों 27वीं आई, मेरे मुस्तफ़ा फिर तशरीफ लाए। सहाबा किराम बात और फैल गई, मस्जिद नबी खचाखच भर गई, हत्ता के मस्जिद नबी अंदर गुंजाइश ना रही। सहाबा किराम ने आप नमाज तरावी पढ़ाई, कितनी लंबी पढ़ाई कि सहाबा किराम फरमाते हैं सन खतरा महसूस हो गया कि कहीं सहरी दा वक़्त खत्म न हो जाए। इतनी नमाज तरावी दी किरात लंबी है, ज्यादा रकात नहीं, किराम लंबा है, ज्यादा तादाद रकात नहीं, सजदा ते रुकू लंबे ने, क़याम लंबा है, रुकू और सजदे लंबे ने, तस्बीहात किरात कुरान ज्यादा है। रकात वही 8 और 3 वितर ने जनाब। रकात तादाद जनाब तरावी जो है वो 8 ही है, लेकिन क़याम ज्यादा है तरावी के अंदर, और कुरान पाक दी किरात ज्यादा है। शहरी दा वक़्त खत्म होने के करीब आ गया, फिर भी पैगंबर सल्लम ने नमाज ने जारी की तो होए, हत्ता कि खतरा सी शहरी रह जाएगी। फिर सलाम फेरा सहाबा किराम तशरीफ ले गए। जदों चौथी रात तक 29वीं आई, सहाबा किराम मस्जिद नबी च इंतजार कर रहे हैं, मेरे महबूब हुजरे अंदर ने इंतजार जारी है, हत्ता कि सारी रात बीत गई। फजर दे जनाब वक़्त करीब होने लगा, सहरी का वक्त खत्म होने लगा। मुस्तफ़ा तशरीफ लाए, फरमाया मेरे सहाबा घरां नूं चले जाओ, अगर मैं जमात कराई मेरा खतरा लाख हो गया, कहीं मेरी उम्मत नमाज तरावी फर्ज न हो जाए, फिर तुसी ना पढ़ सको, लिहाजा फर्दन फर्दन पढ़ लिया करो, जाओ पढ़ लिया करो। मैं सवाल करना, पहली ताक रात तादाद थोड़ी, दूसरी रात तादाद ज्यादा, तीसरी रात सहाबा दी तादाद और बढ़ गई। जो जो रमजान आगे पड़ा, नमाज तरावी जनाब हाजरी दी जनाब तादाद बढ़ती गई। तो तुसी अपनी मस्जिद का हिसाब लगाओ, पहली रात ज्यादा सो, दूसरी रात नहीं ज्यादा होने, दूसरी रात ज्यादा नहीं घट कम होंगे, तीसरी रात और कम होंगे। क्यों? आखिर कोई बीमारी है ना कि सहाबा किराम की तादाद बढ़ती जा रही है, तरावी जूं जूं आगे बढ़ती जा रही है, एवें एवें तादाद बढ़ती है, साड़ी तादाद घटती है। इसका मतलब है सन कोई बीमारी लग गई है। उस बीमारी का जनाब तयन करने को बीमारी केड़ी है, जदों लग जाए नमाज लज्जत हलावत मिठास खशू खजू नहीं रहना, नमाज ताही पढ़ दे जनाब ऐसे हाथ बन के खड़े, लेकिन पूरे क़याम के अंदर ऐसे ऐसे भी मैं लोग देखे, पूरे क़याम अंदर सज्जा हाथ उसका ऊपर नहीं गया, किते जनाब वालन ठीक कर दे, किते जनाब नाके च उंगली पान ढे, किते जनाब दाढ़ी खारिज करन ढे, किते जनाब कपड़े सवारन ढे। ये नमाज पढ़ी जा रही है, इनू अहले हदीस किया जाते कि जनाब बेजा हरकत नमाज जारी और सारी ने जनाब सारे अंदाज साड़ी नमाज दे क्यों ने। सहाबा किराम की हालत यह है कि एक सहाबी नमाज पढ़ रहे, तीर काफिर ने मारे, तीर लग गए, तीर खुप गए, खून जारी है, साथ साथ नमाज भी जारी है।
آخر کی وجہ ہے کہ صحابہ کرام نماز لذت تہاڈی لذت کیوں نہیں، سکون کیوں نہیں، اطمینان کیوں نہیں، نماز دے اندر توجہ کیوں نہیں، خشوع و خضوع کیوں نہیں، حلاوت مٹھاس کیوں نہیں؟ ساڈا دل کردا ہے جے امام ایک دن قرات تھوڑی جی لمبی کرے فجر لڑ پیندے ہو نا بزرگوں کہ تنوں اور کوئی خیال نہیں جناب تو جناب انہیں قرآن زیادہ پڑھ چھڑے یعنی تھوڑا جا قرآن زیادہ ہو جائے ٹھیک ہے، میں ان حدیث کا انکار نہیں کرتا کہ امام انہوں کمزوران دا امام سمجھنا چاہیے کہ نبی پاک نے فرمایا جڑا امام ہے او دے پیچھے جناب بچے بھی نے، عورتاں بھی نے، مرد بھی نے، بوڑھے بھی نے، بیمار بھی نے، مسافر بھی نے، سب دا خیال رکھے، حرج کا بات نہیں ہے، لیکن مقتدین بھی تے خیال رکھنا چاہیے نا کہ جدوں امام چند آیات زیادہ پڑھے تے اللہ دا شکر ادا کرے کہ ایسے امام دے پیچھے نماز نصیب ہوئی جس نے قرآن دی تلاوت زیادہ فرمائی، میں نے قرآن پاک زیادہ سنن دا موقع نصیب ہو گیا، یعنی جناب طبیعت بوجھ تے بھار تے نہ پہنا مومن ہون دی حیثیت نہ، لیکن ساڑھے حالت کیفیت کیوں ہے؟ مفسرین و محدثین کرام نے 20 گناہ گنوائے نے کہ جدوں 20 گناہ بندے دی زندگی اندر آجن ادھوں عبادت سکون نہیں آندہ، لذت نہیں آندی، اطمینان نہیں آندہ۔ انہاں 20 گناہوں چو ایک گناہ دا تذکرہ شروع کرنے لگا، توجہ فرمائیے۔ پہلا گناہ جدوں عبادت بندے دی زندگی اندر آجے ادھوں عبادت دے وچوں، نماز دے وچوں، روزے زکاة حج دے وچوں لذت سکون اطمینان ختم ہو جاندہ ہے۔ دیوے نماز پڑھے تے تاوی توجہ نہیں ہے، خیالات دنیا والے، کاروبار دا حساب و کتاب جاری ہے، وسوسات خیالات جاری نے۔ آخر وجہ کیا ہے؟ انہاں چو پہلے گناہ جدہ تذکرہ کرنا چاہنا وہ ہے کہ جدوں مسجد توار ماحول دوستی شریعت تابع نہ ہوئے ادوں اللہ عبادت جو لذت چھین لیندہ ہے۔ جدوں دوستی شریعت تابع معیار دے مطابق نہ ہوئے، تیری دوستی تعلقات والے جگری دوستی ٹھیک ہے، ایسے لوگوں تعلق رکھیے، ہر بندے نل دعا سلام آنا جانا یا دعوت دے جناب ارادے نل کس نو میں دعوت دیا گا، مسلک عقیدہ توحید سمجھاواں گا، اس ارادہ انہوں کھلائے پلائے بٹھائے دعوت دے، لیکن جگری دوستی جگری محبت جگری تعلق ہر وقت اٹھنا بیٹھنا کھانا پینا چلنا پھرنا ایسے انسان دے نل جڑا خود بے نماز بھی ہے، بے دین بھی ہے، اہل شرک بھی ہے، اہل بدعت بھی ہے، ایسے انسان دنل جگری دوستی تعلق اہل حدیث اہل حق قال و سننا واسطے جائز نہیں ہے۔ جب تک تیری دوستی شریعت تابع نہیں ہوئے گی اس وقت تک لذت تیری عبادت نہیں آئے گی۔ اٹھتا بے نمازہ نالے، چلتا بے نمازہ نالے، کھاندہ بے نمازہ نالے، پھرتا بے نمازہ نالے، دوستی بے نمازہ نالے، بیٹھتا جوئے بازہ نالے، بیٹھتا تاش جناب کھیلنے والیاں دے نالے، بیٹھتا جوئے بازاں دے نالے، ہوٹلیں کرتے ہیں بازارج آوارہ کھڑا ہونے تے سمجھنے من عبادت دی لذت آئے نہیں تے رب کو دعا کرنے کہ اللہ من قیامت والے جنت دی سنگت نیک دے دے، قیامت دی سنگت نیک منگنے تے دنیا سنگت بے دینہ نہ رکھنے۔ قرآن نے کی فرمایا ہے؟ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ۔ توجہ ہے نا ماشاءاللہ، یہ سارن بیماری لگی ہوئی ہے نا، چلو توجہ فرا بیمار ہو ٹھیک تو ایڈی بیماری دا تعین کیجئے، توجہ ہے نا۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ یہ تو تسی علماء کرام کو سنتے رہاں جو کہ رفع الیدین پیغمبر دی سنت ہے، کدے مسئلہ سنیا نے سنیا جے نا کہ رفع الیدین پیغمبر دی اچھی آمین، ہاتھ سینے تے بننا، فاتح پڑھنا، اچھا پاؤں نل پاؤں ملانا، دوری اذان دینا، اکاری تکبیر کہنا، 8 تراوی پڑھنا، صدیق جا دوست بنانا، یہ سنت نہیں یاد ہے۔ صدیق عمر عثمان و علی پیغمبر دے دوستانو نہیں ویکھیا، پیغمبر دے رفع الیدین ویکھ دے ہوتے پیغمبر دے رات دن اٹھنے والے لوگ نہیں ویندے۔ صدیق و عمر عثمان و علی جیسے پیغمبر نے اپنے دوست بنائے نے، تائیں تے مشرکین مکہ نے ایک واری کیا سی، اے محمد صلی اللہ علیہ وسلم اسی توڑے کو آ کے بیٹھیا کرانگے
لیکن شرط یہ ہے کہ تواڈے کول غریب صحابی نہ بیٹھے ہون تاکہ ساڑے سٹیٹس مقام وچ فرق نہ آئے جدو چودھری آن تے غریب اٹھ جان نبی پاک نے سوچیا ویسے بھی اگر میں اس پورے اجتماع ایک بندہ کھڑا ہو کے کہے کہ میں اہل حدیث ہونا چاہنا لیکن میری شرط ہے کہ جتنے اہل حدیث نے 10 منٹ لئی مسجد تو باہر ہو جان ایمان نال دسو با تسی دیر لاؤ گے تو کہنا جی ساڑھے باہر جانا اے اہل حدیث ہوندہ ہے تو سانو اور کی چاہیے تو کہنا ٹھیک ہے جیسی 10 منٹ باہر ہو جان نبی پاک نے سوچیا جے صحابہ کرام غرباء نو میں کہہ دے اس ٹائم نہ آیا کرو کیونکہ بڑے بڑے لوگ چودھریہ نے آکے میرے کو مسئلے سمجھنے سننا ہو سیدہ مسلمان ہو چان تے لہذا یہ کی آ رہا ہے سوچ ہی رہنے تے اللہ نے سب تو کمزور سب تو غریب پیج دیتا عبداللہ بن ام مکتوم جدو آئے نا اچھے دوست پیارے دوست محبوب دے یار آپ دے دوست پروانے نو وے کے نبی پاک دے ماتھے دے تیوری چڑی کہ کیوں آگیا ہے غریب انہا چودھریہ دی موجودگی ناگوار گزرے ہے اسمان تو کی آواز آئی فرما عبس وتولی جاءہ العاما وما يدريك لعله يزكى او يذكر فتنفعه الذكرى اما من استغنى فانت له تصدى وما عليك الا يزكى واما من جاءك يسعى وهو يخشى فانت عنه تلهى كلا انها تذكرى فمن شاء ذكرى میرے محبوب جی جدو نبی نہ توڑا سیابی آیا ہے تو اپنے ماتھے دے تیوری کیوں چڑھائی ہے میرے محبوب جی سن لو سارے مشرقین مکہ قریش مکہ جہنم اندر جاندے نے تے چلے جان لیکن میرے محبوبہ جدو غریب صحابی آوے توڑا دوست آوے ماتھے دے تیوری چڑھان دی اجازت نہیں ان تطردہم فتکون من الظالمین اے میرے محبوب جی جے تو سینن کولوں اٹھا دیتا تے میں تو ہاڑے کول بھی نبوت واپس لے لوانگا اے غریب صحابہ کرام توڑے ساتھی قرآن کی اعلان کرنا ہے فرما وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا لوگوں جے چاندے ہو نماز لذت سکون محسوس ہوئے اپنی دوستی تعلقات نو چیک کیجئے تائیں میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندہ دوست بنان تو پہلے سوچو تسی دوست کس نو بنا رہے ہو بندہ اپنے دوست دے مذہب تے ہوندے لہذا دوست بنان تو پہلے سوچو جتنا اٹھنا بیٹھنا کھانا پینا چلنا پھرنا لین دن بنا رہے ہو اے تو اڑا دوست تو ان کے دے برباد تے نہیں کر دے گا اے کل تو ان دوست بدعات دے اندر تے نہیں لے جائے گا ایک کدے دوست تو شرک ول تو نہیں لے جائے گا ایک توڑا دوست کدے مذہبی رسومات ول تو نہیں لے جائے گا ایک توڑا دوست توڑے منج و فکر تو تن تے نہیں ہٹا دے گا ایک دی دوستی دی مجبوری اندر آکے تن اہل شرک دے جنازے کھڑا نہیں ہونا پائے گا ایک دی دوستی دی مجبوری دی وجہ تو کدے کل تے ساتویں چلیسویں تے نہیں جانا پائے گا کدے دی دوستی دی مجبوری دی وجہ تو تزیت تے جا کے ہاتھ چک کے تے جناب او جناب مرفجہ جناب فاتح خانی تے نہیں کرنی پائے گی کدے دی دوستی دی وجہ تو کدے توہانو جناب پیغمبر دی سنت تو ہٹنا تے نہیں پہے گا یاد رکھیے اہل حدیث دے جوانو ربی اکبر دی قسم ہے میں کیا کرنا علماء اہل حدیث دی محنت دی اندر خطبات دی محنت کمی نہیں ہے غدار ہو اہل حدیث مسلک کے تو تم ہو بے وفا ہو مسلک اہل حدیث کو تو تم ہو مسلک حدیث کے ساتھ غداری کرتے ہو تو تم کرتے ہو روزانہ جلسے بنا پروگرام کے اندر اہل حدیث دے خطبات اپنی اولاد مال اولاد سب کو چھوڑ کر کے رات دن ایک کر کے جان اپنی ہتھیلی تے رکھ کے لوگن دشمن بنا کے مسلک اہل حدیث بیان کر رہا نے جدو توہانو اسی ویکھنے کل ساتویں چلیسویں تھلے منہ کر کے بیٹھے ہوں دے دوستی دی وجہ تو تعلقات دی وجہ تو کہندے ہو مولوی صاحب ساڑی مجبوری ہے میں ادوں کیا کرنا کہ مسلک حدیث کے غدار
गद्दार है तो तुम हो, मसलक के बेवफा हो तो तुम हो, कहलाते अहले हदीस हो, जाते कुल 7वें 40वें में हो, जाते जनाब रसूमात में हो, जाते जनाब चेलम और 7वें और उर्स पे हो, जाते बिनात में हो, जाते 11वीं की मजलिस में हो, जाते मजलिस अज़ा में हो, खाते शबे बरात के खाने हो, खाते खत्म के खाने हो, खाते कुरान खानी के खाने हो, कहते अपने आलिम को अहले हदीस हो। अहले हदीस कौन होंगे? एक पासे शिरक व बिदात दी रसूमात हो, एक पासे पैगंबर दी सुन्नत हो, एक ही पैगाम दे केड़ा कुल इनकान आबाओकुम कुल इनकान आबाओकुम व बनाओकुम व इखवानुकुम व अज़वाजुकुम व अशीरतुकुम व अमवालुन इक़तरफ़्तुमूहा व तिजारतुन तख़शौन कसादहा व मसाकिन तरज़ौनहा अहब्बा इलैकुम मिनल्लाहि व रसूलिही व जिहादिन फ़ी सबीलिही फ़तरब्बसू हत्ता यातियल्लाहु बिअम्रिही वल्लाहु ला यादिल कौमल फासिकीन। जदों तक तुसी अहले बिदत अहले शिरक दी मजहबी रसूमात दा बाईकाट नहीं करोगे, जिवें समझ नहीं आई तो इस तरह गौर कर लीजिए, सुनिए, तवज्जो फरमाइए, खुदा रा तवज्जो फरमाइए, मेरा पैगाम सुनिए, मेरा दर्द दिल सुनिए, मेरा मसलक व मनहज सुनिए, अहले हदीस का मनहज जो मसलक पैगाम सुन के चाहिए सुनिए मेरा पैगाम। मैं सवाल करना क्या कोई तुहाडा दोस्त ऐसा है जिसने तुहाडी दोस्ती अंदर बात कही हो कि मेरा बाप मर गया है, मेरी माँ फौत हो गई है, लेकिन मेरा दोस्त अहले हदीस है, वो मेरी फजरा खुशी गमी दे मजनब सांझा है, मेरा दोस्त है, प्यारा है, लेकिन आज मेरी माँ और बाप मर गया है, अगर मैं कुल 7वां 40वां करांगा मेरा दोस्त नाराज होएगा, नहीं आएगा। कोई ऐसा तेरा दोस्त है पूरे आरफ वाला अंदर जो तेरी मोहब्बत, तेरे तल्लुक, तेरी दोस्ती अंदर तेरी कुर्बानियत वफा करे और कुल 7वां 40वां बावजूद अपने मसले के जायज होने ते ना करे? आंदे नहीं। मैं फिर सवाल करना, जो तेरा दोस्त बिदअत ते पक्का है, काश तू मुहम्मद की सुन्नत ते भी पक्का हो जाता। ओ बिदअत ते पक्के तू सुन्नत ते पक्का नहीं, ओ शिरक ते पक्के तू तौहीद ते पक्का नहीं, ओ बिदअत ते पक्के तू सुन्नत ते पक्का नहीं, ओ बिदात ते पक्के तू पैगंबर दे तरीके ते पक्का नहीं, ओ जहन्नम दे रास्ते ते पक्के तू जन्नत दे रास्ते ते पक्का नहीं, ओ शैतान दी दोस्ती च पक्का है। काश तू अपने पीरो मुर्शद मेरे मुहम्मद दी दोस्ती च भी पक्का होंदा। कुरान ने की फरमाया है, व मन युतिल्लाह। परेशान तो नहीं हो रहे, नाराज तो नहीं हो रहे? तो ऑपरेशन होने है, ठीक हो रहा है, इंजे कर दे हो, इंशाल्लाह इंजे करोगे? अच्छा चलो ठीक, नाराज तो नहीं हो जाओगे तो की कर लो, अगली बार बुलाओगे नहीं और तो कुछ नहीं ना कर सकते। फरमा वमन युतिल्लाह वर रसूल वमन युतिल्लाह वर रसूल फउलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनल नबिय्यीन वस्सिद्दीक़ीन वश्शुहदाए वस्सालिहीन व हसुन उलाइका रफ़ीक़ा। सहाबा दे ईमान अंदर, नमाज अंदर, रोजे अंदर, हज अंदर, ज़कात अंदर क्यों लज्जत सुकून सी। हदीस सुनो, सैयदा अस्मा बिन्ते अबी बकर रज़ी अल्लाह ताला अन्हा, जनाब दरवाजा खटका, मदीना पाक अंदर ने अपने घर अंदर दरवाजा खटखटाया गया है। अस्मा रज़ी अल्लाह दरवाजे ते आईया ने, दरवाजा खोलिया, वेखिया सामने अपनी हकीकी मां ही खड़ी है ते है काफिरा। फरमाया बेटा मैं तेरी मोहब्बत मक्का तो चल के आई, 450 किलोमीटर का सफर, ऊंट और घोड़िया का सफर, रेगिस्तान पहाड़ी इलाका, आज भी जाइए काले पहाड़ा तो सिवा कोई चीज रास्ते ते नजर नहीं आती। उस वक्त हालत कैफियत की होएगी जदों अस्मा दी मां मक्के तो चल के ऊंट ते मदीने कई दिन पहुंची होएगी। दरवाजा खटखटाया, बेटी ने खोलिया, फरमाया अम्मा जी तुसी? हाँ। फरमाया मैं तेन मिलन वास्ते आई, मुहब्बत दे अंदर तेरे बगैर न रह सकी, तू ते छोड़ के इस्लाम ले दीन ले सन आ गई, मैं मिलन वास्ते आई। फरमाया अम्मा जी अंदर दाखिल ना होना, इसी गली दरवाजे ते रुक जाओ, चंद मिनट इंतजार करो, मैं अब
ابھی ابھی آئی، فرمایا بیٹا بات تو سن، فرمایا اماں رک جا، اندر داخل نہ ہونا، میں ابھی ابھی آئی۔ اسماء دوڑی دوڑی پیغمبر دروازے تے پہنچی، دروازہ کھٹکھٹایا، فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک تشریف لائے، فرمایا اسماء کی ہوئے، فرمایا یا رسول اللہ میری ماں مکے تو چل کے مدینے ملن واسطے آئی ہے، بتلاؤ گھر داخل ہون دیا یا تو واپس کر دیا، اس اپنے سارے رشتے محمدی ذات قربان کیتے ہیں۔ فرمایا جے اجازت دے ہوتے گھر آ جائے تو نہیں تو واپس ہو جائے۔ پیغمبر نے فرمایا نہیں نہیں، تیری ماں ہے، دنیا دے معاملات ادب عزت احترام کر کھلا پلا، لیکن وہ جگری تعلق محبت جو ہے کہ نا مومن دے دل وچ مومن دی ہویا کر دیئے، فرمایا ایسا تعلق نہ ہوئے، ماں دی سینہ بیٹھنے دے۔ میں سوال کرنا، ماں نو دروازے تو اندر داخل تب ہونے دیا جدوں مصطفیٰ نے اجازت دی۔ تسی اہل شرک نہ تعلقات محبت توڑی افطاری اندر بھی لوگ آئے، جناب وہ لوگ تساں بلائے جڑے بے نماز نے، وہ لوگ بلائے جنہاں روزے کھو جناب رکھ دے نہیں، وہ لوگ بھی بلائے جنہاں افطاری کر کے بھی تیرے مسجد گھرے آ کے بھی نماز نہیں پڑھی، تنو چیلنج دے گے کہ تم اہل حدیث سے افطاری کر کے جا رہے ہیں، نماز نہیں پڑھی، تیرے عقیدے تے جناب سانو جناب قبول نہیں ہے، نماز بھی نہیں پڑھی، روزہ بھی نہیں رکھیا، یہ کاش تو اپنے تعلقات شریعت تابع کردہ، تیرا کھانا بھی نیک لوگ کھاندے، تیری مجلس سے نیک لوگ بیندے، تیرے دسترخوان تے نیک لوگ بیٹھتے، تیرے تعلقات اہل حدیث اہل حق اہل سنت نال ہوندے، تیرا کھانا پینا چلنا پھرنا جناب پیسہ تو خرچ کردہ، اولاد دی امانت پیسہ کما کما کے ہوٹلیں کرتے ہو، بدماشاتے چوہے بازاتے سود خوراتے شراب خوراتے عللے تللے لفنگے اور بدماش لوگاتے پیسہ خرچ کرتے ہو، اور کلام بھی اہل حدیث ہو، اہل حدیث ہو ہوں گے جدہ پیسہ بھی خرچ ہوئے تے نیک آدمی تے ہوئے اور مواد تے ہوئے، جدہ دسترخوان تے آکے مشرک بیٹھے آ کرے اور جدہ دسترخوان تے آکے اہل بدعت بیٹھے آ کرے۔ محبوب نے فرمایا من وکر لصاحب بدع فقد آن علی عدم الدین، جڑا بدعتی دی عزت کردہ ہے ایویں سمجھے میں دین اسلام نو گران تعاون کیتا ہے۔ تو بدعتی دی عزت کرنے تے کلاندہ علی حدیث ہے تے آنے من عبادت لذت آئے، لذت نہیں آئے گی جب تک تعلقات محمدی سنت دے مطابق نہیں ہوڑ، اٹھنا بیٹھنا کھانا پینا کنا نال، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ جیویں سمجھنے ایک اور حدیث تے غور کرو جو صحیح البخاری اندر میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لائے، آپ دا چچا ابو طالب دنیا تو چارے، روایت صحیح البخاری کتاب و تفسیر تے اندر چچا موت و زندگی دی حالت کفیت کش مقاش اندر آپ تشریف لائے، فرما چچا لگے دے آخری لمحات نے تیری خدمت تعاون تعلق ویکھا، چچا جی کردے اللہ تنو جنت دے دے، میرے چچا کلمہ پڑھ لے۔ چچا کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم تسی سچے دین توڑا سچا، لیکن میں اپنے پیو دادے دے مذہب تے مرنا چاہنا، میں توڑا مذہب قبول نہیں کردہ۔ نبی پاک نے ہور تلہ ماریا کی فرمایا ہے، فرمایا چچا اگر اچھی نہیں نا تے میں اپنے کان توڑے ہونٹا تے رکھنا ہولی جا پڑھو، میں سنا تے قیامت نو میں محمد گواہی دیا، میری گواہی رب قبول کرے گا تو انہوں اللہ جنت دے دے گا۔ نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں، نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی، جھوٹ بولتے ہو۔ صرف ولی ہی نہیں، امام الاولیاء نے، نبی ہی نہیں، امام الانبیاء نے نگاہ بھی ماری ہے نا تقدیر بدلی ہے نہیں۔ چچے دے قریب کھڑے، فرمایا چچا کلمہ پڑھ لے، نہیں پڑھنا، کانج پڑھ لے، نہیں پڑھنا۔ آواز آئی آسمان تو جبریل آئے، اِنَّكَ لَا تَهْدِي، میرے محبوب جنہوں تسی چاہو ہدایت نہیں دے سکتے، ہدایت میرے اختیار۔ محبوب جکا چواشو پلٹے، واپس بڑھے، کھان تشریف لائے، تھوڑی دیر گزری، ابو طالب فوت ہو گیا۔ جدوں ابو طالب نے موت آئی ہے، میرے مصطفیٰ تو پہلے ہی واپس آگئے، 3 بیٹے،
ابو طالب دے سامنے کھڑے نے ایک سیدنا عقیل رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ، تیسرے بیٹے شیر خدا سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ، تین بیٹے سامنے کھڑے نے، دو بیٹے حجے مسلمان نہیں، عقیل بھی مسلمان حجے نہیں ہوئے، حضرت جعفر بھی مسلمان نہیں ہوئے، ایک سیدنا علی المرتضی پیغمبر دے صحابی شیر خدا قریب تھے، باقی دو بیٹے مسلمان نہیں، ایک علی المرتضی رضی اللہ تعالیٰ مسلمان نے۔ ہن ذرا غور کرنا، ابو طالب فوت ہو گئے، فوت ہون تو بعد میرے علی المرتضی اطلاع کرنے واسطے آئے، اپنے ابے دی موت دی اطلاع کرنے واسطے آئے، سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پاس آپ دے دروازے تے آئے، آپ دے اندر تشریف لائے، کی کہنا چاہیے سی اپنے ماحول دے مطابق؟ ذرا عارف والا دے ماحول نیچے اتر کے سوچئے، کی کہنا چاہیے علی المرتضی نو؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو اڈا چاچا فوت ہو گیا، یا کہہ دے سکدے سن یا رسول اللہ میرا ابا فوت ہو گیا، کیڑے الفاظ کہے؟ یہی تے غیرت توڑے دل اتارنا چاہنا، یہی غیرت توڑے دل پیدا کرنا چاہنا۔ اہل حدیث و اہل سنت لوگوں سنو، پیغام سنو، علی المرتضی نے کی فرمائے؟ ایسے الفاظ جڑی تیری غیرت اجاگر کرنے واسطے، تیری غیرت مسلکی اور جماعتی حمیت نو بیدار کرنے واسطے یہ الفاظ سنہری حروف طرح لکھن والے نے علی المرتضی نے کی فرمائے؟ فرمایا یا رسول اللہ تو اڈا گمراہ چاچا مر گئے، ابے دی میت پئی ہوئے تے گمراہ کھیندے، کون کہہ سکتے؟ علی المرتضی ہی کہہ سکتے۔ یا رسول اللہ گمراہ چاچا مر گیا ہے، فرمایا علی المرتضی نہ ذکر کر، نہ میرے زخموں نو تازہ کر، نہ ذکر کر، جانے دو، باپ کا ذکر نہ کرو، ابو طالب کا ذکر نہ کرو۔ اگلی بات سنیے، میرے محبوب علیہ السلام تشریف لائے، آج ذکر نہ کر دے گزارا ہو سکتا سی، 2 دن ذکر نہ کر دے گزارا ہو سکتا سی، مہینہ ذکر نہ کر دے گزارا ہو سکتا ہے، سال ذکر نہ کر دے کدے بعد ایک مسئلہ بیان ہو سکتا ہے۔ نہیں، اسلامی عقیدے دی غیرت تے غور کیجئے۔ علی المرتضی رضی اللہ تعالیٰ دے الفاظ تو بعد میرے مصطفیٰ نے کی فرمائے؟ آج خطبے ضرورت کیوں پہ گئی؟ آج فوری طور تے الفاظ پیغمبر نو بیان کرنے لوڑ کیوں پہ گئی؟ چچے دی میت ابھی پڑی ہے، ابھی کفن نہیں دیا گیا، غسل کفن دفن دا انتظام قبر نہیں بڑی، چچے دی میت گھر پڑی ہے، پیغمبر نے خطبہ دیا، پیغمبر نے خطاب فرمایا، الفاظ کیڑے ارشاد فرمائے؟ سال بعد نہیں، سال بعد بیان کر دے، گل بھول گئی ہوندی تے بیان ہو سکتی سی، چلو مسئلہ بھی بیان ہو جانا، لیکن آج زخم تازہ نے، چچے دی میت پڑی ہے۔ حضرت میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی فرمائے؟ فرمایا میرے صحابہ سنو، میرا چچا ابو طالب جہنم میں جائے گا، میت پئی ہوئے خطبہ دینا، واز کرنا اپنے حقیقی چچا دے بارے، جہنم میں جائے گا، میرے چچا دیوں اللہ جہنم میں آگ دی جوتی پہنائے گا اور میرے چچا دا دماغ کھول جائے گا۔ اگلی بات سنیے، کفن دیواری آئی، ابو طالب تے دفن دیواری آئی، اٹھائیے سیرت و تاریخ دی کتب اٹھا کے پڑھیے، دیکھیے ابو طالب کی قبر پہ 2 بیٹے نظر آئیں گے، عقیل بھی نظر آئے گا، جعفر بھی نظر آئے گا، چونکہ ابھی دونوں مسلمان نہیں، جے علی المرتضی تیسرا بیٹا مسلمان ہے، جے ابو طالب تے کفن دفن قبر ہے، جے قبر دے کول ابو حضرت علی دا نام ثابت کر دو، رب اکبر دی قسم منہ مانگا انعام دیا، جے نہیں ہے تو مانو کہ اسلام چاندہ عقیدے دی غیرت ایسی ہوئے جو سیدنا علی نو اللہ نے عطا فرمائے۔ باپ دی میت جا رہی نہیں گئے، باپ دی قبر بن گئی نہیں گئے، باپ دا کفن جب نہ بلایا جا رہے نہیں گئے، تو نے میرا باپ ہے، میری برادری ہے، میرے تعلقات نے، میری رشتہ داری ہے، تیری رشتہ داری نو میں کی کرا؟ علی چاہتے ہو توڑے مولی صاحب بات منیے، بندہ دکھ سکھ جوگا نہیں رہندا، کچھ بھی نہیں ہوندہ، بندہ کسے جوگا نہیں رہندا، اللہ دے بندوں کچھ بھی نہیں ہوندہ، اسی جیندے ہیں یا مر گئے ہیں؟ جیندے ہیں نا، کچھ بھی نہیں ہویا، کل 7ویں 40ویں کدے نہیں گئے، کچھ نہیں ہویا، 6 میں کدے نہیں گئے، جا کے ہاتھ کدے نہیں چکے، کچھ نہیں ہویا،
اللہ دی قسم ہے ساری دنیا ناراض ہو جائے کچھ نہیں ہوندہ، کون راضی رہے؟ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ سنیے، ساڑھے جب تک تعلقات شریعت تابع نہیں ہوں گے اس وقت تک عبادت دی اندر لذت محسوس نہیں ہوئے گی۔ ایک پاسے پیغمبر دی سنت صرف نام لیندے ہو، سنو اہل حدیثو کہندے ہو اسی پیغمبر صلی اللہ علیہ وسلم دے مقابلے کسے دی بات نہیں مندے۔ ہاں سنیے، تیرا پیغام تیرا عقیدہ یہی ہے، میں یہی عقیدہ اہل حدیث تب بیان کیتا کرنا کہ ساری دنیا سن لے اہل حدیث تے بارے۔ شاید تو آڑا مطالعہ غلط ہوئے کہ اہل حدیث پیغمبر دی عزت ادب احترام نہیں کردہ۔ سنو اہل حدیث تا پیغام جو پیغمبر دا ادب احترام شان مقام عزت عظمت توقیر تعظیم نہ کرے وہ مومن مسلمان نہیں ہے۔ اہل حدیث آپ دا ادب احترام نہ کرے جنہ دی کل کائنات پیغمبر نے، ساڑھے روح و جسم دے امام صرف پیغمبر نے، ساڑھے پیر و مرشد صرف پیغمبر نے، ساڑھے متاع صرف پیغمبر مقتدہ صرف پیغمبر نے۔ تسی تانا مارتے ہو کہ اہل حدیث پیغمبر دا ادب احترام نہیں کردہ، جنہ دی ہزارہ سرکارانے روزانہ نوے دی بیعت کرتے ہو، اور بیعت دا معنی کی ہوندے کسے کے ہاتھوں بک جانا، یعنی اپنے آپ نو فروخت کر دینا۔ لہذا اہل حدیث تے بارے سنو، تسی روزانہ بک دے ہو، روزانہ بک دے ہو۔ پہلے تسا کلمہ مصطفیٰ پڑھ کے پھر تسی بکے کوفے اندر بک کے حنفی کلائے، پھر جناب شافعی و مالکی حملی کلائے، پھر تسی بکے انڈیا اندر بریلی کلائے، پھر تسی بکے دیوبند اندر دیوبندی کلائے، پھر تم بکے جناب رضوی جی تقسیم اندر، پھر تم بکے صابری کے ہاتھوں، پھر تم بکے سیفی کے ہاتھوں، پھر تم بکے چشتی کے ہاتھوں، پھر تم بکے قادری کے ہاتھوں، پھر تم بکے اجمیری کے ہاتھوں، پھر تم بکے صابری کے ہاتھوں، پھر تم بکے اتاری کے ہاتھوں، پھر تم بکے رضوی کے ہاتھوں، پھر تم بکے سیفی و اتاری کے ہاتھوں، پھر تم بکے قادری سوروردی کے ہاتھوں، پھر تم بکے اجمیر کے ہاتھوں، پھر تم بکے ملنگوں کے ہاتھوں، پھر تم بکے کلندروں کے ہاتھوں، پھر تم بکے مجذوبوں کے ہاتھوں۔ تم ان کے ہاتھ پہ بھی بک گئے جن کے وجود پہ کپڑے نہ تھے، جو ضرورت کے مطابق جسم پہ لباس نہیں پہنتے، تم ان کے ہاتھوں پہ بکے جنہوں ضرورت کے ساتھ جیسے زائد کپڑے پہن لیے، تم ان کے ہاتھوں بکے، کلندروں کے ہاتھوں بکے۔ تم کہاں کہاں بک چکے ہو، تم بکاؤ مال ہو، تم روزانہ بکتے ہو، ہر شہر میں بکتے ہو، ہر ملک میں بکتے ہو، ہر بستی میں بکتے ہو، ہر پنڈ میں بکتے ہو، ہر علاقے میں بکتے ہو، ملنگوں کے ہاتھوں بکتے ہو، جس کے ہاتھ میں کڑے ہو اس کے ہاتھوں بکتے ہو، جس کے ہاتھ میں مطار ہو اس کے ہاتھ میں بکتے ہو، جس کے ہاتھ میں کشکول ہو اس کے ہاتھ میں بکتے ہو، درباروں پہ بکتے ہو، قبروں پہ بکتے ہو، جھاڑیوں پہ بکتے ہو، تم درختوں پہ بکتے ہو، تم لیروں پہ بکتے ہو، تم گھوڑوں سے بکتے ہو، تم جانوروں کے ہاتھوں پہ بکتے ہو۔ ہم بک چکے ہیں، ہم مشتری جو ہے ہوشیار رہے، خریدنے والا ہوشیار رہے۔ ہم بک چکے ہیں، ہمارا کوئی سودا مت کرے۔ ہم بک چکے ہیں ایک ہستی کے ہاتھوں، ہمارے لینے والے ہمارے محمد مصطفیٰ ہیں۔ ہم بک چکے ہیں، ہمارے آقا بھی وہی، مرشد بھی وہی، مطاع بھی وہی، پیر بھی وہی، مقتدی بھی وہی، کل کائنات ہماری پیغمبر کی ذات ہے۔ تم ہر زمانے میں ہر صدی ہر شہر میں بکتے ہو، کوفے میں بکتے ہو، بغداد میں بکتے ہو، تم ہزاروں کے ہاتھوں بکتے ہو۔ ہم ایک ہاتھ پہ بک چکے، سودے پہ سودا نہیں ہو سکتا، بے پہ بے نہیں ہو سکتی، تجارت پہ تجارت نہیں ہو سکتی۔ ہم ایک ہستی کے ہاتھوں بک چکے، ہم سب غلام ہیں، ساری کائنات کی آقا میرے محمد مصطفیٰ ہیں صلی اللہ علیہ وسلم۔
پانی نہیں پینا نہ پین دینا. توجہ میرے حال. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. عبادت دے اندر لذت محسوس نہیں ہو سکتی, نماز سکون اطمینان نہیں آ سکتا جب تک 20 گناہ نہ چھوڑے. انہاں 20 گناہ میں چھو پہلا گناہ جب تک عوارض لوگاں نہ دوستی, اہل شرک اہل بدعت تو اپنے تعلقات نو مذہبی رسومات تو الگ نہ کر لے اور جگری تعلقات صرف اہل حق اہل سنہ علی حدیث نہ رکھے, اس وقت تک عبادت لذت محسوس نہیں ہو سکتی. ایویں ہو جائے جویں صحیح البخاری اندر حدیث ہے کہ میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام تشریف لائے, محبوب جی ایسا ایک بندہ پکڑ کے لے آمدے. فرمایا ایک کون؟ فرمایا محبوب جی ایسا دے سکھوش جنہ خیال پکڑے آسی کہ شاید قریش مکہ چوہے گا, مکہ نو جا رہے آسی, لیکن اے تے اپنے علاقے دا شہزادہ سردار ہے اور اس دا نام سمامہ بن عفان ہے رضی اللہ تعالیٰ عنہ. اسی پکڑ کے لائے تے نبی پاک نے فرمایا سمامہ نو مسجد نبی دے ستون بند دیتا گیا. سنیے توجہ نہ سنیے, سمامہ رضی اللہ عنہ بند دیتا گیا. نبی صلی اللہ علیہ وسلم ہمارے نو کھانا اور جناب دودھ پیش کیتا جائے. صحابہ کرام کھانا جناب دودھ پیش کرتے رہے, کھاندا رہے. میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ایک دن کولوں گزرے, فرمایا سمامہ سنا کیا آلے, کہ میرے کولوں کی توقع رکھنے. کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم اگر قتل کر دو گے برادری بدلہ لین والی موجود ہے, یہ رہا کر دو گے دسان تا بدلہ دیاں گا. فرمایا تیرا خیال کی ہے میرے بارے؟ نعوذ باللہ ثم نعوذ باللہ. کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم تو اڑن لو برا چہرہ میں کونی ویکھیا, نعوذ باللہ. تو اڑے شہر مدینہ لو برا شہر, نعوذ باللہ میں نہیں ویکھیا. نبی پاک سن کے مسکرا پہ دوسرے دن تیسرے دن یہی الفاظ کے اندر یا میرے محبوب نے فرمایا میرے صحابہ نو رہا کر دو. رہا کر دیتا گیا. مسجد نبی تو باہر دوڑ کے نکلیا, ایک باغ گیا, سوچیا اپنے آپ نے گفتگو کر دیا سمامہ جے ہستی جھوٹی ہوندی تے کدے توہین سن کے مسکراندا نہ. جھوٹے بادشاہ توہین تنقید سن کے کدوں مسکراندے نے, کدوں خوش ہوندے نے. لگدا ہے نبی سچے. واپس پلٹے آئے, نبی پاک نے ویکھیا, فرمایا سمامہ آگے محبوب جی ہن مسلمان کر لو. تواڈے چہرے جہا پیارا خوبصورت چہرہ کوئی نہیں, تواڈے مدینے جیسا پیارا شہر کوئی. چند منٹ انقلاب تبدیلی چینج کیسی آئی ہے سنیے. پھر کی عرض کرتا ہے کلمہ پڑھیا مسلمان ہویا ہے. تو کہنے لگا یا رسول اللہ علیہ وسلم میں پہلے زمانے جاہلیت کفر سانہ تے عمرہ کرن جا رہے آساں, اپنے مذہبی رسم دے عقیدے دے مطابق صحابہ کرام گرفتار کر کے میں نے تھے لائے. ہون دسو میں کلمہ پڑھ لیے میں عمرہ کرن جاواں یا نہ, تواڈے دین شریعت جو عمرہ ہے یا نہیں, اس نو تبدیلی کیا جاندے اپنی مرضی نہیں. کلمہ پڑھن تو بعد مرضی مصطفیٰ دی, کلمہ پڑھن تو بعد وجود تے حکمرانی مصطفیٰ دی سنت دی. فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر تواڈے دین شریعت عمرہ ہے تو میں اگے جاواں, جے عمرہ نہیں تے واپس ٹر جاؤں. پہلے جا رہے سا اپنے سابق مذہب دے مطابق, ہن تواڈے دین وچ غلام چو بن گیا, جے عمرہ ہے تو جاواں. فرمایا ہاں ہاں میرے دین وچ عمرہ ہے, جاؤ عمرہ کرو. طریقہ سکھلایا گئے. جدوں اہل مکہ نے ویکھا سمامہ مسلمان ہو گئے تے حضرت سمامہ رضی اللہ عنہ عمرہ کی تے عمرہ کرن تو بعد سوا پہاڑی تے چڑھے. اہل مکہ نے آواز دی, قریش مکہ آئے کہ جدوں کانت پیندے دانے دی قلت ہوندی ہے, خوراک دی کمی ہوندی ہے, اسی جانے سمامہ اپنے ملک جو سن دانے جناب دیندہ بہت بڑا تاجر ہے, تے لہذا سمامہ دی بات سنو. سارے آئے, سمامہ نے اعلان کیتا ہے صفا پہاڑی تے چڑھ کے مکے والوں سن لو میں مسلمان ہو چکا, جانتے ہو نا؟ کہنے لگے ہاں ہاں یہ ساڑے علم میں بات آ چکی ہے, تسی مسلمان ہو چکے. سمامہ رضی اللہ فرمان لگے آج تو بعد جے مکے تے پہ جائے کہاں تے دانے پہ جان لون تے میرے ملک اگر آنا چاہو تے دانے اس وقت تک نہیں ملن گے جب تک میرا محمد اجازت نہیں دے گا صلی اللہ علیہ وسلم. ساڑھے تعلقات شریعت تابع نے یہ مصطفیٰ فرمان گے. ایک کیوں نہیں فرمایا کہ آجو دانے دے دیا گا, اہل جناب دانے ملک دینے نے قیمت نل دینے کیڑا حرج ہے؟ نہیں نہیں. فرمایا میں مسلمان جب تک پیغمبر نہیں دے اجازت دیں گے دانے نہیں ملن گے. تعلقات اپنے شریعت تابع کیجئے, جب تک دوستی جگری تعلقات شریعت والے لوگوں دے نال نہیں ہوئے گا, نیک لوگوں محبت پیار نہیں ہوئے گا. تائیں نبی پاک نے فرمایا صحیح البخاری دی حدیث ہے, فرمایا گندہ دوست ایویں یہ
ਜਿਵੇਂ ਬੰਦਾ ਲੋਹਾਰ ਜਿਹੜਾ ਭੱਟੀ ਧੌਂਕ ਰਿਹਾ ਉਹਦੇ ਕੋਲ ਬੈਠ ਜਾਏ, ਜਾਂ ਕੋਈ ਚਿੰਗਾਰੀ ਉੜੇਗੀ ਕੱਪੜੇ ਨੂੰ ਜਨਾਬ ਰੇਜ਼ਾ ਕਰ ਦੇਗੀ, ਸੁਰਾਖ ਕਰ ਦੇਗੀ, ਬਾਰੀਆਂ ਕਰ ਦੇਗੀ, ਜਾਂ ਫਿਰ ਜब तक ਉਹਦੇ ਕੋਲ ਬੈਠੇਗਾ ਗਰਮੀ ਹਰਾਰਤ ਤਪਸ਼ ਤੇ ਬਦਬੂ ਤੇ ਆਏਗੀ ਨਾ। ਫਰਮਾ ਅੱਛੇ ਦੋਸਤ ਦੀ ਮਿਸਾਲ ਇਸੀ ਤਰ੍ਹਾਂ ਜਿਵੇਂ ਬੰਦਾ ਖੁਸ਼ਬੂ ਵੇਚਣ ਵਾਲੇ ਕੋਲ ਬਹਿ ਜਾਏ, ਜਾਂ ਉਹਦੇ ਕੋਲ ਜਨਾਬ ਫਰੋਖਤ ਜਨਾਬ ਖਰੀਦ ਲਏਗਾ ਕੁਛ ਖੁਸ਼ਬੂ, ਜਾਂ ਤੋਹਫੇ ਅੰਦਰ ਦੇ ਦੇਗਾ। ਜੇ ਖਰੀਦੇ ਵੀ ਨਹੀਂ ਤੋਹਫੇ ਚ ਨਾ दे ते जब तक बैठेगा खुशबू ते आएगी ना। गंदी दोस्ती पता है जे ना इंसान जलील करके रख देंदी है। गंदी दोस्ती वालदैन तो दूर कर देंदी है। गंदी दोस्ती मां दी खिदमत तो दूर कर देंदी है। गंदी दोस्ती बंदे नशे ते ला देंदी है। गंदी दोस्ती बंदे नू जुए पास बना देंदी है। गंदी दोस्ती बंदे नू जनाब दुनिया अंदर भी जलील और आखिरत अंदर जिल्लत उसका मुकद्दर बनदी है। गंदी दोस्ती दी वजह तो बंदा डाकू और चोर बन जांदे। गंदी दोस्ती दी वजह तो बंदा जेल चुर टुर जांदे। गंदी दोस्ती दी वजह तो बंदा कातिल और बंदा जनाब ज़नाकार बदकार अय्याश बन जांदे। गंदी दोस्ती दी वजह तो बंदा मस्जिद नमाज तो दूर हो जांदे। गंदी दोस्ती दी वजह तो बंदा अगर नमाज पढ़दा भी होए गंदे दोस्त बैंड दी वजह तो इबादत तो लज्जत छीन ली जाती है। नमाज सुकून नहीं आंदा, गंदे दोस्तन छोड़ के आंदे, नमाज तवज्जो नहीं रही, हाय कदों मस्जिद नमाज खत्म होए तो मैं जावां। गंदे दोस्त अंदर किते गेम ते मैच खत्म न हो जाए, गंदे फिर मैं दोस्त जाके बैठा जल्दी जल्दी उसनू पई हुंदी है। गंदे दोस्ती दी वजह तो बंदा अपने असाज़त अदब एहतराम तो दूर हो जांदे। गंदी दोस्ती दी वजह तो बंदा कुरान दी तिलावत तो हदीस दी तिलावत तो दूर हो जांदे। गंदी दोस्ती दी वजह तो बंदा नमाज रोज़े हज ज़कात तो दूर हो जांदे। गंदी दोस्ती दी वजह तो बंदा मस्जिद तो दूर हो जांदे। गंदी दोस्ती दी वजह तो मुस्तफा ते दरूद पढ़न दी तौफीक अल्लाह छीन लैंदे। गंदी दोस्ती दी वजह तो चेहरे दा नूर खत्म हो जांदे। गंदी दोस्ती दी वजह तो अल्लाह चंगी मौत तो जनाब हटा करके गंदी मौत देंदे। गंदी दोस्ती दी वजह तो बंदा कब्र दे अज़ाब दा शिकार होंदे। गंदी दोस्ती दी वजह तो बंदा जन्नत तो जनाब हट के जहन्नम दे करीब हो